اچھا جی، پیسے سویرے سویرے چھپڑ دے وچ سٹ آئے او؟ ہاں۔ تے کنے ہن پیسے؟ 200۔ نہیں یار۔ ہاں۔ ایہدا مطلب نقصان وڈا ای ہو گیا۔ اسیں جناب بلوچ نوں 200 روپیہ دینے آں تے بلوچ ہونی جناب راضی ہوئی ہن۔ ایہہ جناب تہاڈا 200 روپیہ جیہڑا گواچیا، ٹھیک اے؟ ٹھیک۔ تے ہن ذرا نعرہ وجے۔ کیہڑا نعرہ؟ نعرۂ 200۔ نعرہ 200۔ 200۔ ساڈیاں بطخاں نے جی سویرے سویرے آنڈے دتے نیں تے آنڈے لے کے جیہڑے نا گھر چلے آں تے طیب جناب شاپر دے وچ توڑی رکھی اے، توڑی رکھ کے تے آنڈے تاکہ ہلن جلن نہ، جاندے رستے چ ٹٹن نہ۔ لؤ جی، ساڈے جناب آنڈے ہو گئے نیں تیار۔ تے ٹھیک اے بلوچ جی، اسیں فیر ہن چلنے آں۔ ٹھیک۔ ٹھیک اے، رب سوہنے دے حوالے۔ اوکے جی۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ پورب کلیر، اور تسیں ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ شدید بارشاں توں بعد جی پچھے ویکھ سکدے او صورتحال تے ایہدا کی حال ہو گیا۔ تے ایتھوں دی لنگھ کے جاندے نیں جی ٹریکٹر کد کرن واسطے، تے پیا چونکہ کچا اے، تے ایس واسطے گیلاں جیہڑیاں نیں نا ایہدے وچ ایہہ پے گئیاں نیں۔ تے مونجی دا جیہڑا سلسلہ اے اوہ ہجے جاری او ساری اے۔ لوک اپنیاں اپنیاں مونجیاں لان ڈئے نیں۔ اوہ پچھے وی ویکھ سکدے بچے لگے نیں، اوہناں دا کھتا تھوڑا سارا، تے اوہ وی لان ڈئے نیں جناب۔ تے اگے وی جیہڑے لابے نیں اوہ لگے نیں جناب دھڑا دھڑ۔ تے ہجے مونجی جیہڑی اے تقریباً 15-20 دن جیہڑے نیں نا اوہ لگ جانے نیں۔ اوہدی وجہ ایہہ وے کہ لوکاں نے ایس طرح چریاں بیجیاں ہن۔ اوہ دوسری طرف اودھر وی ویکھ سکدے او، چری ہوئی چری، ایدھر وی چری، یعنی مال ڈنگر واسطے لوکاں نے ہجے پٹھے جیہڑے ہن نا اوہ لائے ہن۔ تے ایس واسطے لابا جیہڑے نیں تھوڑے سریاں لیٹ نیں، تے جدوں پٹھے آ وڈھ کتن دے، تے ایس جگہ دے وچ وی جیہڑی اے اوہ مونجی لگ جانی اے۔ تے اسیں جا رہے آں جی ڈیرے دی طرف، تے ڈیرے تے پہنچنے آں تے جا کے صورتحال ویکھنے آں اپنے ڈیرے دی۔ سورج صاحب نے وی پچھے ویکھ سکدے جی، اکھ جیہڑی اے فل پٹ لئی اے، تے لگدا کہ اج گرمی جیہڑی اے نا اوہ وی چنگی تباہی دی ہوئے گی۔ تے ڈیرے دے کول بالکل پہنچ گئے آں جی۔ ایہہ ساڈی پرانی بیری، ایہہ دادیاں پڑدادیاں دے ویلے دی۔ تے بڑے سوہنے ایہدے نال بیر جیہڑے نیں لگدے نیں، سیو بیر جیہڑے نیں اوہ ایہدے نال لگدے نیں، تے جدوں لگدے نیں تے بڑا مزہ آندا کھان دا۔ سوہنے موٹے موٹے بیر جیہڑے نیں ایہنوں لگدے نیں۔ تے ڈیرے دے رستے دے وچ جیہڑی اے نا بنے دے اتے تے چھپڑ دے دامن دے وچ ایہہ بیری اے۔ ہائے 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 ہائے، آخرکار جی ڈیرے دے اپر اسیں پہنچ گئے آں۔ تے ڈیرے دے اتے جناب ایہہ سکون ماحول تے مٹھے چول، ایہہ مزے والا جناب۔ بچے آہ پچھے آرام کرن ڈئے نیں۔ تے ایدھر جناب ساڈا بنیور جیہڑا اے نا، اوہ نلکے دے کول بیٹھا اے۔ بنیور، کی کرن ڈئے؟ ہیں؟ کی کرن ڈیا؟ اوہ انڈے، بنیور انڈے دھو رہیا جی، تہانوں دکھانے آں۔ ساڈا بھنیواں آنڈے دھون ڈیا۔ ہاں بنیور، کی کرن ڈیا؟ انڈے خراب ہیں، انڈے دھونے دے صاف ستھرے۔ ہائے، صاف ستھرے کرن ڈیا۔ خواسو؟ ہاں۔ کی، کس طرح، پکا کے کہ کچے؟ پکے۔ پکے ہوئے کھوائے گا۔ آ گیا جی سامنے میرا فوجی، میرا جوان۔ چودھری، کتھوں آن ڈیا؟ ایتھوں آیا۔ کتھوں؟ دکان۔ کی لین گیا؟ لین گیا ہاں، چیز لین گیا ہاں، لبھے نہیں، فیر میں واپس آ گیا۔ پیسے کتھے نیں؟ پیسے کتھے نیں؟ پیسے ڈگ پئے نیں۔ اوئے۔ اچھا جی، پیسے سویرے سویرے چھپڑ دے وچ سٹ آئے او؟ ہاں۔ تے کنے ہن پیسے؟ 200۔ نہیں یار۔ ہاں۔ ایہدا مطلب نقصان وڈا ای ہو گیا۔ لؤ جی، سویرے سویرے ساڈا بلوچ جوان جیہڑا اے نا، اوہ گیا سی جی پنڈ ول، تے چھپڑ دے وچ جناب 200 روپیہ جیہڑا نا اپنا اوہ سٹ آیا۔ تے ہن کی کرنا اوہدا، کڈھیے جا کے؟ نہیں، گل نہیں، نہیں لبھے نہیں۔ کیوں؟ پتہ تینوں چھپڑ چ ڈگے نیں یا کتے ہور؟ پتہ کوئی نہیں، چھپڑ چ ڈگے نیں۔ اوہ کسے بنے دے اتے، کسے ساڈے گھاہ وچ نہ ڈگے ہون۔ جا کے ویکھیے؟ ہاں۔ نہیں یار، بڑا دکھ ہویا، تیرے پیسے ڈگے نیں۔ چل آپے اللہ ہور دے گا، ٹھیک اے۔ تے جے میں تینوں 200 دے داں فیر راضی ایں؟ لؤ جناب، اسیں جناب بلوچ نوں 200 روپیہ دینے آں تے بلوچ ہونی جناب راضی ہوئی جانا۔ ایہہ جناب تہاڈا 200 روپیہ جیہڑا گواچیا، ٹھیک اے؟ ٹھیک۔ تے ہن ذرا نعرہ وجے۔ کیہڑا نعرہ؟ نعرۂ 200۔ نعرہ 200۔ 200۔ کی کرن ڈئے او؟ کی کرن ڈئے او ہن؟ کیوں، کی ہویا سی ایہنوں؟ ایتھے سوراخ لیا اے۔ ایہہ ایتھے آ گیا آٹومیٹک۔ ایہناں نوں ذرا اتے میل۔ اینا کو کم اے، گھنٹہ تسیں لا چھڈدے ایہدے اتے۔ ہن چلاؤ ہاں۔ راتیں ڈگا تے پکھا جناب، ایہہ ویکھ سکدے، ایہہ وی لنگڑا ہو گیا۔ پچھوں لگدا ایتھے آنا چھجے نے، ایہہ ایتھوں ایہدی تار ٹٹ گئی اے۔ ایہہ ویکھن ڈیا، ایہنوں ویلڈ کروانا پینا جا کے۔ طیبہ تے لائی، ٹھیک اے۔ ایس سائیڈ تے تار ٹٹی اے تے ماڑا جیہا ویلڈ ہوئے گا نا تے ٹھیک۔ ساڈیاں بطخاں نے جی سویرے سویرے آنڈے دتے نیں تے آنڈے لے کے جیہڑے نا گھر چلے آں تے طیب جناب شاپر دے وچ توڑی رکھی اے، توڑی رکھ کے تے آنڈے تاکہ ہلن جلن نہ، جاندے رستے چ ٹٹن نہ۔ تے جے طیب ٹٹ گئے تے، ہیں؟ جے ٹٹ گئے تے؟ جرمانہ۔ جرمانہ کنا؟ 1500۔ ہائے، 1500 روپیہ جرمانہ۔ جلدی جلدی پا، جلدی جلدی۔ بڑا لیٹ ہو گیا یار، چلیے ہن جا کے گھر دوسرے کم کریے جیہڑے کرن والے نیں۔ تے ایدھر ویکھ، اگوں جدوں جانا نا پنڈ ول، تے پیسے جیہڑے نیں نا، اوہ صحیح طرح ہتھ چ پھڑ کے تے فیر جانا۔ ایہہ نہیں کہ جناب ایس طرح ای بوجھے چ پائے نیں تے جدوں چلنا تے اودوں ڈھلے مٹھے ہوئے تے جناب ڈگ گئے تے فیر پریشان ہوئے۔ اگوں ایہہ کم نہ کریں، ٹھیک اے؟ ٹھیک۔ پیسے پتر کمانے بڑے اوکھے ہوندے نیں، لانے تے اپنا تسیں جنے مرضی کماؤ تے اپنا 5 منٹاں چ لاؤ۔ لو بھاجی۔ لؤ جی، ساڈے جناب آنڈے ہو گئے نیں تیار۔ تے ٹھیک اے بلوچ جی، اسیں فیر ہن چلنے آں۔ ٹھیک۔ ٹھیک اے، رب سوہنے دے حوالے۔ اوکے جی۔ چنگا جناب، دھوں جیہڑی اے نا، صبح صبح گرمی کڈھن ڈئی اے، پسینہ وی جیہڑا جناب اوہ آنا شروع ہو گیا۔ تے اک گل ہے وے کہ جیہڑے جوڑ نیں نا جناب سویرے سویرے، اوہ گئے نیں کھل، جسم کھل گیا اک واری۔ تے اج دن جیہڑا نا، اوہ چنگا ٹک کے لگنا اے۔ تے گرمی دے وچ ایہہ کدی گھما لگ جاندا اے، کدی دھپ لگ جاندی اے، کدی بدل ہو جاندا اے۔ تے جدوں بدل ہوندا اے، اودوں اپنا بڑا سکون ہوندا اے کہ چلو کم از کم جیہڑے دن چار ہے نیں گرمی دے، اوہ آرام نال کٹن دے۔ تے ایس طرح جی اپنا گرمیاں سردیاں آندیاں جاندیاں رہندیاں نیں، سارے موسم رب دے دتے ہوئے نیں، اوہنوں بندہ انجوائے کردا اے۔ تے ایہدے نال ای جی ساڈا اج دا ولاگ ہو گیا مکمل۔ اگر ولاگ لگے اچھا، ولاگ نوں لائک کرنا اے، کمنٹ باکس دے وچ اپنی حاضری لوانی اے تے جیہڑا دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔